ٹھیک ہے ایک کلام سن لو. میں تلیاں نبی دیاں چومدا ایڈی سونی خواہش ایڈی سونی گزارش حافظ صاحب کہ میں تلیاں نبی دیاں چومدا چومدا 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 تلیاں نبی چومدا تلیاں نبی چومدا چومدا تلیاں نبی دیاں چومدا چومدا تلیاں نبی دیاں چومدا جے میں ہوندا خاک مدینے دی تلیاں نبی دیاں چومدا جے میں ہوندا خاک مدینے دی میں تلیاں نبی دیاں چومدا جے میں ہوندا خاک مدینے دی میں تلیاں نبی دیاں چومدا جے میں ہوندا خاک مدینے دی میں راواں مل مل بہندا راواں مل مل بہندا جے میں ہوندا خاک مدینے دی میں تلیاں نبی دیاں چومدا جے میں ہوندا خاک مدینے دی میں لیندا نام محمد دا. لوکی کہندے نے جدو نام محمد آندا ہے چوم لیندے نے اسی چومنے کیوں ہاں دونوں ہاتھ اٹھا کے کہنا ہے میں لیندا نام محمد دا میں لیندا نام محمد دا میں لیندا نام محمد دا نال تکدا شان محمد دا نال تکدا شان محمد دا نال تکدا شان محمد دا او دے قدماں دے وچ رہندا قدماں دے وچ رہندا جے میں ہوندا خاک مدینے دی او دے قدماں دے وچ رہندا جے میں ہوندا خاک مدینے دی میں تلیاں نبی دیاں چومدا جے میں ہوندا خاک مدینے دی میں تلیاں نبی دیاں چومدا جے میں ہوندا خاک مدینے دی. میرے نبی قرآن سناندے سن میرے ماما پہنا دی طرفوں ایک خاص فرمائش ہے تو تسی بھی رل کے میں کہاں میرے نبی قرآن دونوں ہاتھ اٹھا کے کہنا سناندے سن میرے نبی قرآن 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 سناندے سن خوش ہو کے صحابہ سن دے سن خوش ہو کے صحابہ سن دے سن میں بھی گلہ نبی دیاں سندا گلہ نبی دیاں سندا جے میں ہوندا خاک مدینے دی میں بھی گلہ نبی دیاں سندا جے میں ہوندا خاک مدینے دی میں تلیاں نبی دیاں چومدا چومدا تلیاں نبی دیاں چومدا جے میں ہوندا خاک مدینے دی. میرے نبی نے چن نو توڑیا سی جیدہ تیان ادھر سجاد کھڑا کر کے کہے گا توڑے اسی میرے نبی نے چن نو توڑے اسی میرے نبی نے چن نو توڑے اسی میرے نبی نے چن نو توڑے اسی. آج ساریاں فرمائشاں پڑھاں گا ہاتھ کھڑا کر کے کہو میرے نبی نے چن نو توڑے اسی میرے نبی نے چن نو توڑے اسی نال توڑ کے پھر ان جوڑے اسی نال توڑ کے پھر ان جوڑے اسی کتے میں بھی معجزہ تکدا میں بھی معجزہ تکدا جے میں ہوندا خاک مدینے دی کتے میں بھی معجزہ تکدا جے میں ہوندا خاک مدینے دی میں تلیاں نبی دیاں چومدا چومدا تلیاں نبی دیاں چومدا چومدا تلیاں نبی دیاں چومدا جے میں ہوندا خاک مدینے